سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين اللہ تعالی دی حمد و ثنا اور حضور نبی کریم رؤوف الرحیم لہ التحیت و التسلیم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد معزز سنی حنفی مسلک حق رکھنے والے مسلمانوں، بزرگوں، دوستوں، بالخصوص محترم علماء کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے رب کائنات جل وعلا تذکرہ شہداء کربلا رضوان اللہ علیہم اجمعین دی اس مبارک محفل نو اپنی بارگاہ قدسیہ دے اندر قبولیت دا شرف عطا فرمائے۔ رب کائنات جل وعلا صدقہ شہادت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا اس مبارک محفل نو قبول فرما کے اس محفل شریف دا اہتمام فرمان والے محترم برادرم محمد منیر احمد چشتی صاحب اور انہاں دے معاونین ساتھیاں دی کوشش کاوش نو پروردگار قبول فرمائے اور انہاں دی نیک دلی تمام تمناواں نو میرا پاک پروردگار شہداء کربلا دا صدقہ پورا فرمائے۔ حضور اگے تشریف لے آؤ تسی قاری صاحب قبلہ اگے تشریف لے آؤ۔ تسی بھی قاری صاحب ہو، چلو کوئی گل نہیں، اگے تشریف لے آؤ۔ السلام علیکم۔ ماشاءاللہ اللہ تعالی صدقہ پاکاں دا ساڈی حاضری نو بھی قبول فرمائے
اور قیامت والے دن نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ دوستو بزرگو، مہینہ شریف محرم الحرام شریف دا یوم عاشورہ بھی قریب ہے، اتوار۔ مولا کائنات اس مبارک دن دیاں برکتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی آپ ہی اندازہ لا سکتے ہو کہ کنا سچا ہونا ہے او دین اور او مذہب کہ او عاشورہ دے دن نو ماتم منانا، خون و خون ہونا، اینو اپنا مذہب اور فرض سمجھ دینے۔ تے کملی والے حبیب دی سنت دے اندر عاشورہ دے دن دے اندر وسعت رزق اپنی اولاد اور اپنے اہل خانہ تے کرنا اور غسل کرنا میرے کملی والے حبیب دی سنت ہے۔ مولا کائنات ہدایت دی روشنی نال ساڈے سینیاں نو روشن اور منور فرمائے۔ اللہ تعالیٰ نے شہادت دا ایک بڑا عظیم مقام بنایا ہے دین اسلام دے اندر، اور بندہ مومن دی زندگی دے اندر بہت بڑا انعام ہے۔ جس پروردگار نے شہادت نو انعام بنایا ہے نا، اور بہت بڑا انعام بنایا ہے، اس مالک نے شہادت دے رتبے دے اتے فائز ہونے والے شہید دی شان اور کرامت نو بیان کرن دا طریقہ اپنے قرآن مجید دے اندر بیان فرمایا۔ ظاہری بات ہے ایک کوئی پہلی باری تے نہیں ہویا کربلا شریف دے میدان دے اندر کہ شہادت چھریاں چل کے ہوئیے، نیزے چل کے ہوئیے، تلواراں چل کے ہوئیے، بھالے چل کے ہوئیے، تیر چل کے ہوئیے۔ شہادت تے ہمیشہ ہی لڑائی تو بعد، تکلیفاں تو بعد، زخماں تو بعد حاصل ہوندی ہے، چاہے وہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم تو پہلا ہوئے یا حضور دے زمانہ اقدس دے اندر کوئی شہادت دے مرتبے دے فائز ہوئے، یا کملی والے تو بعد جنہیں شہید ہونا ہے۔ جیڑی شہادت شرعی دا رتبہ ہے وہ تے میدان جنگ دے اندر دشمن دے مقابلے وچ کھڑے ہو کے ظلمن شہید ہوئے ہون دے نالے نا، امام علی مقام جس طرح شہید ہوئے تو اونا دیاں شانہ، اونا دے مقام، اونا دے درجات، اونا دے رتبے، اونا دیاں عظمتاں، اونا نو پامال کر دینا، ظاہری مصائب نو سامنے رکھ دیا ہویا امام علی مقام نو پیش کر کے اس طرح کہ ظاہری مصائب، ظاہری تکلیفاں آپ دیاں سامنے رکھ کے انہاں نو رونا، انہاں نو وین کرنا، انہاں نو ماتم کرنا، انہاں دے اتے غم کرنا، اور شہادت جیسے عظیم رتبے دے اتے آپ دی بارگاہ دے اندر اعزاز پیش کرن تو اور خراج تحسین پیش کرن تو اور آپ دی بارگاہ دے اندر مبارکباد پیش کرن تو محروم رہنا انتہائی بدقسمتی دا کام ہے۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر جدو شہداء دا تذکرہ فرمایا ہے، رب وحدہ لا شریک مولا نے ظاہری مصائب، تکلیفاں، انہاں دیاں مصیبتاں، ظاہری زخم، ظاہری انہاں دے دکھ بیان نہیں کیتے، میرے پروردگار نے شہیدان دے عظمت، رتبے، ملن والے مقام نو بیان کر کے انہاں نو مبارکباد پیش فرمائیے تاکہ دنیا نو پتہ لگ جائے اوے خدا دے بندے ہو جدو شہید شہادت دے رتبے دے اتے فائز ہو کے اپنے پروردگار نو مل
لیندا نا اس انعام دے اگے دنیاوی مصیبتاں کوئی حیثیت ہی نہیں رکھدیاں کہ تذکرہ کیتا جائے، کہ انہاں دا تذکرہ کیتا جائے، چے جائے کہ محروم رہنا انہاں دے اس مقام نو خراج تحسین پیش کرن، اس شان نو سراہن تو محروم رہنا۔ اللہ تعالیٰ دا قرآن سنو، پھر قرآن مجید۔ آج کل نا رافضیت دا کیڑا جڑا ہے وہ بہت عام ہے، بہت عام ہے۔ اے ہن ویکھو نا، اللہ پاک انہاں دی آواز نو سلامت رکھے، انہاں دے گلے نو سلامت رکھے، لیکن رافضیت دا ایک کام ہے کی بدعقیدگی دا ایک کام ہے کہ انہیں جدو ولی دی شان بیان کرنی ہے نا، اتے صحابہ دے رتبے دا خیال نہیں کرنا، وہ انج ودا کے بیان کرے گا کہ پھر جدو صحابہ دی گل آئے گی پھر بیان شروع کرے گا تو پھر انہوں چیتا نہیں رہندا اتے نبیاں دا۔ انہاں نے ظاہری بات ہے کسی دا لکھیا کلام پڑھے، آپ ہی تھوڑی لکھیا۔ جدوں نبیاں دی شان بیان کرے گا پھر سید الانبیاء دے مقام دا خیال نہ رکھ سکے گا، سید الانبیاء نو بیان کرن ٹرے گا تے اللہ پاک دا خیال نہ رکھے گا۔ شانہ دے مراتب نے، فرق نے، پروردگار دی ذات او دا شان او دا مقام بے مثل و بے مثال ہے، او خالق ہے، ذاتی طاقت دا مالک ہے، ذاتی عظمت دا مالک ہے، کسی دا محتاج نہیں، ازلاں تو ہے، لم یزل ہے۔ او دے تو بعد نبی پاک نے، نبی پاک تو بعد باقی انبیاء کرام نے، انہاں تو بعد اصحاب نے، اہل بیت نے، تے اصحاب اہل بیت دے اندر ایک مولا حسین نے۔ ہن امام علی مقام تو اچھیاں شاناں والے صحابہ وچ بھی ہے نے، خلفائے راشدین دا مقام بلند ہے، خود مولا علی مشکل کشا دا مقام امام حسین تو زیادہ ہے۔ تے ہن اس وچ شعر سی کہ پورے جہان اندر امام حسین ورگا، ہن اللہ دے جہان سارے نبی آ گئے، سید الانبیاء بھی آ گئے، کڈا خطرناک کام ہے۔ انہیں کی ہے کسی رافضی دا کلام ہے، چونکہ شیعہ سمجھدے نے امام حسین ہی سی جنہیں نوح علیہ السلام نو کشتی ڈبن تو بچایا سی، امام حسین ہی نے جنہاں نے ابراہیم علیہ السلام نو اگ سڑن تو بچایا سی، امام حسین ہی نے جنہاں نے فلانے نبی نو فلانے ویلے بچایا تے فلانے نبی نو فلانے ویلے بچایا۔ تے امام حسین ورگا نہ کوئی نبیاں وچے تے نہ کوئی ولیاں وچے، تے آپ ساری خدائی نالو زیادہ افضل نے، اللہ دے قریب ترین نے۔ وہ کسے اس نظریے والے بندے نے کلام لکھے ہے جنہیں تمیز نہیں رکھی شان تے درجہ تے رتبہ بیان کردیاں صحابی دی تے نبی دے فرق دی، تے صحابی دے وچ صحابہ دی، کہ امام علی مقام جے بڑی شان والے نے تے مولا علی انہاں نالوں اچھی شان والے نے، مولا علی تو پہلا امام حسن پاک دی شان انہاں نالوں اچھی ہے۔ تو لحاظ رکھنا بہت ضروری ہوندا ہے۔ وہ نبی پاک نے جڑے خدا دے جہان سب تو افضل اور اعلیٰ نے، اوتھے کوئی مقابلہ نہیں۔ توجہ نہیں فرمائی جائے تو یہ فرق اور تمیز کرنا بہت اچھی شے ہوندی ہے۔ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے۔ اعلیٰ حضرت بریلوی دے کلام پڑھیا کرو، میاں شیر محمد بخش رحمت اللہ علیہ شرک پور شریف والیاں دے، اپنا کھڑی شریف والیاں دے کلام پڑھیا کرو، ماشاءاللہ۔ اینج دے جڑے غیر معتبر کلام نے، پروردگار تانوں سلامت رکھے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ہن اللہ رب العالمین دا قرآن سنو، شہادت دین والا رب شہیداں دے مصائب تو ہٹ کے انہاں دی شان نو کیویں بیان فرما رہا ہے۔ توجہ ہے نا؟ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ارشاد ربانی نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ہن سن رب العالمین جل مجدہ الکریم سونا کی فرما رہے ہیں۔
اللہ تعالیٰ فرماندا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، جڑے رب دے راہ وچ شہید کر دیتے جان انہاں نو کدی مردہ گمان نہ کریا جے، انہاں نو کدی مردہ گمان نہ کریا جے۔ اچھا ٹھیک ہے پروردگارہ مردہ گمان نہیں کر دے، پر خیال جے آئے کہ یار ہے تے مردہ ہی ہے، مر گیا ہے، قبر چلا گیا ہے، بیوی بیوہ ہو گئی ہے، بچے یتیم ہو گئے نے، وراثت تقسیم ہو گئی ہے، فلان ہے فلان ہے، رب نے فرمایا نہ انج دیاں سوچاں نہیں سوچنیاں، بل احیاء عند ربہم یرزقون، شہید بلکہ زندہ نے تے اپنے رب دی بارگاہ وچ رزق دیتے جاندے نے، پروردگار انہاں نو روزی پیش کردا ہے تے او تناول فرماندے نے۔ رب سونا فرماندا ہے شہید برزخ دے جہان دے اندر زندہ نے اور اپنے رب کولو روزی پہ تناول فرماندے نے، فرحین بما آتاہم اللہ من فضلہ، اللہ سونے نے جیڑا انہاں دے اتے فضل فرمایا ہے اس اپنے اللہ دے فضل دے اتے خوشیاں پہ کر دینے، فارحین خوش بیٹھے نے۔ میرا پروردگار فرماندا ہے یستبشرون بالذین لم یلحقوا بہم، دنیا دے اندر جنہاں نو نہیں ملے رب فرماندا ہے برزخ دے جہان جا کے اپنے انہاں بزرگاں دے وڈیریاں دے کولوں انہاں کولوں مبارک باداں پہ لیندے نے، مبارکاں پہ لیندے نے، او مبارک دیندے نے، او بیٹا خوش ہو تینوں خوشخبری ہے ساڈی طرفوں بھی مبارک ہووے، تو شہادت دا مقام لے کے پروردگار کولوں قبر دے اندر آ گیا میں۔ شہادت ایڈا مقام ہے، رب وحدہ لا شریک مولا سونا فرماندا ہے شہید جدوں قبر دے اندر جاندا ہے تو اپنے بزرگاں کولوں اپنے وڈیریاں کولوں جنہاں نو دنیا دے اندر نہیں بھی ملیا انہاں بزرگاں دے کولوں قبر وچ مبارکاں پیا لیندا ہوے تے او دے وڈیرے اونوں مبارک دیندے نے، او شہیدا تینوں مبارک ہووے تو دنیا دے اندر اللہ دے بنائے شہادت دے مقام تے فائز ہو کے آ گیا میں۔ انہیں درویخ رب دے بندیا پروردگار فرماندا ہے ایک شہید نو مردہ نہیں کہنا، دوسرا شہید روزی کھا رہا ہے، تیسرا شہید اللہ دے فضل دے خوش بیٹھا ہے، چوتھا شہید ہوئے جڑا شہادت تو بعد قبر دے اندر اپنے بزرگاں کولوں مبارک باداں پیا لیندا ہے۔ کی پیا لیندا ہے؟ اچھا جی میں بیان کیتا ہے کہ شہادت ہے تے ظلم و ستم تو بعد نا، ظلم و ستم برداشت کرن تو بعد اے تے نہیں نہ ہوندا کہ بندے نو اسی تھلے بیٹھیاں شہادت مل جائے، او شری شہادت، باقی وہ مومن شہید ہے جدے اللہ اکبر جڑا حادثاتی موت مر گیا ہے وہ بھی شہادت در وہ بھی ہے، لیکن شری شہادت جیڑی ایک خاص مقام ہے، اس مقام نو مقام نہیں پہنچتے، وہ شہادت وہ زائد فضیلتاں نے، لیکن شری شہادت جنہ ثواب وہ دے وچ نہیں ہے۔ اللہ اکبر۔ ہن امام علی مقام بھی شہید ہے، امام علی مقام بھی اللہ پاک نے جدو شہید دا تذکرہ کیتا ہے مولا کائنات نے وہ دے مصائب بیان کیتے ہیں کہ شہادت کے انج ہوئی انج ہوئی انج ہوئی انج ہو گئے انج ہو گئے تے پھر انج ہو گئے پھر تو شہید ہو گئے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے رتبہ بیان کیتا ہے تے او دے اوتے فضیلتاں بیان فرما چھڑیاں۔ پروردگار نے دسیا ہے کہ او بندیو خدا دیو اس رتبے دے اتے فائز ہونا واسطے جو تکلیفاں مصیبتاں ہوندیاں نا انہاں تکلیفاں مصیبتاں دا کوئی مطلب نہیں رہندا جدوں پروردگار قبول فرما لیندا ہے اپنی بارگاہ وچ۔ او درد چھوٹے نے دنیا دے نے رہ گئے، ویکھو آخری جہان دا فضل پروردگار دا مل گیا ہے۔ ہن پروردگار دا طریقہ ہے شہیداں دی فضیلت بیان کرنا، انہاں دی عظمت بیان کرنا، انہاں دی شان بیان کرنا۔ ایویں
ہن ویکھو امام علی مقام نو اس آیت مبارکہ دی نظر وچ ویکھو، اس آیت امام علی مقام خدا دے راہ وچ شہید ہوئے نے، اور وہ خوش نصیب شہید نے، میرا خیال ہے دنیا وچ کوئی انج دا شہید نہیں ہونا اللہ جڑا پیدا ہو کے جدوں اپنی ماں دی گود دے اندر آوے، حالے بچہ ہووے، بول نہ سکدا ہووے، بالکل بچہ ہے، نہ بولدا ہے نہ سمجھدا ہے، ادو نانے پاک رسول نے اپنی گود چک کے شہادت دی خوشخبری سنا چھڈی۔ انج دا کوئی شہید دنیا وچ نہیں ہونا جنوں اپنی شہادت دی خبر بچپنے چ مل گئی ہوے، حالے شعور دی عمر نو نہ پہنچیا ہوے تے اونوں مبارکباد مل گئی ہوے کہ اے میرا بچہ کربلا دے میدان شہید ہوے گا۔ اوے خدا دے بندیا، ایڈا صابر شہید کتھے ملنا وے جن نے 58 سال اپنی زندگی دے، اپنی شہادت دے، اپنے نانے دی مبارک خبر دے پورا ہون دے اور اپنی وفا پوری کردیا ہویا سر خمے تسلیم کرن دا انتظار کیتا ہووے، انج دے شہادت دی مثال تینوں دنیا وچ نہیں مل سکدی۔ کہ مل سکتی ہے؟ ایڈے عشق دی مثال مل سکتی ہے کہ بندے نو جمدیاں پتا ہوئے میں شہید ہونا ہے کہ وہ اس شہادت نو یاد کر کے پوری زندگی جیا ہوئے اور جمع مردی نال شہادت نو سینے نال لایا ہوئے تے موت دی اکھاں جکھاں پاک لڑیا ہوئے۔ اللہ ایسی شہادت، اے میرے امام دی فضیلت ہے کہ سونے نبی نے پیدائش ویلے دس چھڑیا، بچپن دے اندر ہی دس دیتا اے میرا نواسا کربلا دے میدان دے اندر شہید ہوئے گا۔ ہن امام علی مقام شہید، شہیداں دے اندر شہید۔ اے خدا دے بندیا، میرا پروردگار فرماندا ہے او بندہ جڑا رب دے راہ وچ شہید ہو جاوے او زندہ ہے۔ ہن میرا امام زندہ ہے، اللہ دے فضل تے خوش ہے، میرا امام بھی خوش ہے۔ قرآن جو آندا ہے تے پھر امام ہوئی ہے، اللہ دے رزق چے مولا سونے دے فضل دے اندر ہے تے میرے پروردگار نے فرمایا شہید اپنے وڈیریاں دے کول جاندا ہے، او دے وڈے اونوں مبارکباد دیندے نے۔ میرے امام علی مقام دے وڈیرے مولا علی نے، سیدہ زہرا نے، سید الانبیاء نے، حضرت ابراہیم خلیل اللہ نے۔ ہن آپ اندازہ لگا او جڑے امام علی مقام امام حسین نو دنیا دے اوتے شہید ہون تو بعد قبر دے اندر جاندے آئی کتے ابراہیم علیہ السلام مبارک دیندے ہونے نے او سونے حسین تینو مبارک ہوے شہادت دا مقام لے کے ساڈے کول آیا ہے۔ سونے نبی مبارک دیندے ہون حسین مبارک ہوے شہادت دا مقام لے کے میرے کول آیا ہے۔ سیدہ زہرا مبارک دیندیاں ہون حسین تینو مبارک ہوے میرے بابا دی زبان پوری کیتی ہے، میرے نبی دی زبان پوری کیتی ہے، وفادار رہا میں۔ ہاں جی تے جناب والا نبی دی زبان مبارک نو پورا کیتا ہے، او سونیا تینو مبارک ہوے۔ مولا علی مبارک دیندے ہون گے، حضرت حسن مبارک دیندے ہون گے۔ ہن میں پوچھنا وا قرآن مجید دے مطابق تے مولا حسین دی شہادت او شہادت جدے اوتے نبی سونے مبارک دے رہے نے تے کڈا بے ایمان امتی ہونا ہے جدے سر تے باں ہوئے زبان دے اتے واہ حسین تینو مبارک ہوئے تیری وفات، واہ حسین تینو مبارک ہوئے تیری شہادت، واہ حسین تینو مبارک ہوئے تیرے صبر دے اتے، بجائے اس کہن دے، بجائے کہن دے سر دے اتے باں رکھ کے آندہ ہوئے ہائے حسین، ہائے حسین، ہائے حسین کی ہو گیا ہے، ایک ہی بن گیا ہے۔ کڈا منافق ہونا ہے او دی زبان نہ قرآن نال بولے نہ نبی دے فرمان نال بولے، او نبی
نبی دا امتی کیویں ہو سکدا ہے؟ اسلام دا ترجمان کیویں ہو سکدا وے؟ اسلام دا ترجمان وہی مذہب ہوے گا، وہی منبر ہوے گا، وہی خطیب ہوے گا۔ او جدوں شہیداں دا ذکر آوے گا تے شہیداں دے شہید بلکہ شہیداں دے سردار سید الشہداء دا ذکر آوے گا، او ہائے حسین نہیں آکھے گا، آکھے گا واہ حسین تینوں مبارک ہووے۔ تیری شہادت مبارک ہووے، تیری عظمت مبارک ہووے، تینوں شہیداں دی سیادت مبارک ہووے۔ انج کر کے تذکرہ کرے مقاماں دا، شاناں دا، او ہونے ترجمان میرے نبی دے اسلام دا۔ ایتھے کی بیان ہو رہا ہے؟ میرے امام علی مقام نے او فرمایا او شمر او میرے بچے دا کی قصور ہے؟ تیری دشمنی میرے نال ہے، او ظالمہ میرے بچے نو دے پانی دے دے۔ اچھا کربلا دے واقعے دے اوتے سب تو پہلی جڑی کتاب لکھی گئی ہے، سب تو پہلی کتاب 125 سال بعد لکھی گئی ہے، تے او دے اندر شروع جو لکھیا ہے پانی بند ہو گیا امام علی مقام دا، تے پھر 3 دن پانی بند رہا، تے پھر پیاس نال ترس گئے، تے علی اکبر لڑدے آئے تو انہاں کہا ابو جی میری زبان سوکھ گئی ہے، کنڈے وگر ہو گئی ہے، تے امام علی مقام نے فرمایا پتر میری زبان چوس لیا، انہاں زبان چوسی تے پھر انہاں دی پیاس بجھ گئی، تے پھر وہ میدان چلے گئے تے لڑن لگ پے۔ اسی طرح ہی امام علی مقام نے علی اصغر نو چکیا، فرمایا او ظالمو اینوں تے پانی دے دیو، تے انہاں تیر ماریا تے شہید ہو گئے۔ اگلے صفحے تے لکھیا ہے کہ امام علی مقام دی جدو باری آئی نا، جدو سارے باقی شہید ہو گئے تے آپ چلے تے آپ نے غسل فرمایا۔ بندہ لکھن والا سی شیعہ، پوچھے بندہ نام مرادا پچھلی گل صحیح ہے کہ اگلی گل صحیح ہے؟ جتھے پین نو پانی نہیں سی، ہن انج دی کتاب وچوں بیان کرنا یا انج دا بیان کرنا یہ تے مذاق بنانا نہیں۔ اسی اس گل تے بحث نہیں کردے کہ پانی بند ہویا ہے کہ نہیں ہویا۔ وہ سونے ہو جنہاں جڑے جان دے دشمن سن ممکن ہے وہ پانی بند کر دے ہون، گل یہ نہیں، گل یہ وے کہ تسی بیان کر رہے ہو امام علی مقام دی شہادت، تے امام علی مقام کون نے؟ بولو دے صحیح نا، نواسے رسول کیڑے؟ جنہ دنیا میں آ کے جڑی سب تو پہلی شے نوش کیتی وہ لبے مصطفیٰ ہے، ایویں نا؟ تے ہن یاد کرو جدوں حضرت یوسف علیہ السلام دے زمانے میں قحط آ گیا تے اناج ختم ہو گیا، زمیناں سک گئیاں، پانی ختم ہو گیا، تے آپ نے فرمایا عزیز مصر نو پریشان ہون دی ضرورت نہیں، مجمع بلایا جائے، ممبر سجایا جائے، اسی آواں گے۔ مجمع بلایا گیا، ممبر سجایا گیا، یوسف علیہ السلام تشریف لے آئے، جن نے ایک واری دید کر لئی 3 مہینے نہ بھوک لگی سی تے نہ پیاس لگی سی۔ ایویں گل ہے، سچی گل ہے نا؟ تے بزرگ فرماندے نے او تے یوسف سن جنہاں دی ایک واری دید جن نے کیتی ہے 3 مہینے بھوک پیاس نہیں لگی، تے سوچو یوسف علیہ السلام وہ نے جنہاں نو نبوت تے شان میرے نبی دے صدقے ملی ہے، تے جنہ حضور نو ویکھیا ہوئے گا انہاں دا کی عالم ہوئے گا؟ تے جن نے خود لبے مصطفیٰ چوسے دنیا وچ آوندیاں جڑی پہلی شے ملی ہے کی ہے؟ لبے مصطفیٰ ہے۔ تے جڑے یوسف علیہ السلام نو ویکھ لین انہاں نو 3 مہینے پیاس بھوک نہ لگے، تے جڑے نبی سونے دا لب چوس لین انہاں نو پانی دی تھوڑ رہ سکدی ہے؟ ہاں جی؟ پڑھ کتاباں اندر جمنا حسنین دا، پڑھ کتاباں اندر جمنا حسنین دا،
پڑھ کتاباں اندر جمنا حسنین دا اکھاں کھلیاں مکھ فخر کونین دا اکھاں کھلیاں مکھ فخر کونین دا او گھٹی سیندے لباں دی جنہاں نو ملی گھٹی سیندے لباں دی جنہاں نو ملی کربلا دے شہیداں دی عظمت بڑی ہن جو آل نبی اولاد علی کربلا دے شہیداں دی عظمت بڑی وہ ایک مقرر دی تقریر سی بڑا مشہور نے شبیر شاہ صاحب وہ کی کہہ رہے ہیں میرے امام علی مقام دے صبر دا پیمانہ لبریز ہو گیا میرے امام نے فرمایا او ظالمہ میرے بیٹے دا کی قصور ہے تیری دشمنی میرے نال ہے اس بچے 6 مہینے دے بچے نو دے پانی پلا دے عزیزان محترم توجہ کرنا عجیب گل نہیں صبر دا پیمانہ کی ہو گیا حالانکہ پروردگار فرماندا ہے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر رب فرماندا ہے زمانے دی قسم ہے انسان گھاٹے وچ سوائے اس انسان دے جن نے ایمان لیاندا عمل صالح کیتے حق دی گل لوگاں نو آکھی تے جدوں مصیبت آئی پھر صبر کیتا تے امام علی مقام تے جدوں مصیبت آنی سی تے انہاں دا پیمانہ ٹوٹ جانا سی تے پھر دنیا میں صبر کھلونا کدا بھائی بولو تے صحیح نا پھر صبر کھلونا کدا ہے پھر کدا ترازو قائم رہے گا نبوت دے گھرانے نالوں مضبوط ترازو کدا ہو سکدا ہے بھائی بولو تے صحیح تے میں کہ یار اے تے الٹا شان بیان کرن دی بجائے انہاں دی شان گھٹان والی گل ہے شان تے اے وے کہ او شہید نے تے شہیداں دے سردار نے تے سونا نبی مبارکاں دیندا ہے واہ حسین تینوں مبارک ہوے شہید ہو کے آ گئے ہو بولو تے صحیح نا عاشق سوئی حقیقی جیڑا او یارا قتل مشوق دے منے عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے بیا سے تلواروں کھنے جت ول ویکھے راز مہیدہ لگے اسے بنے سچا عشقی حسین علی دا او سچا عشقی حسین علی دا سر دے وے راز نہ بنے توجہ نال بولو سبحان اللہ
سچا عشق حسین علی دا سر دیوے رازنا. حضور نے فرمایا سی نا میرا پتر کربلا وچ شہید ہوئے گا. تے امام علی مقام نو کئی صحابہ کرام نے عرض کیتی حضور کوفے والے تے غدار نے, کوفے والیاں تواڈے والد صاحب نال ٹھیک نہیں کیتا تے تواڈے نال اچھا سلوک کیویں کرن گے؟ تے حضور انہاں دی وفا دی امید نہیں رکھی جا سکتی, نہ تشریف لے کے جاؤ. مگر امام علی مقام پھر بھی ٹر پے. کوفے والیاں جیڑی پگتائی سی وہ آپ دے والد نال ہی پگتائی سی نا, تے آپ نالوں ود کوئی جان سکدا سی اس ویلے؟ آپ پھر تشریف لے کے گئے. کیوں؟ آپ جاندے سن کہ اے مینوں میرے نانے دا وعدہ لے کے جاندا ہے پیا ہیں, تے پھر دسیا کیوں نہیں؟ کیوں؟ سر دیوے راز نہ بننے. راز کیویں دے سکدے ہن؟ وہ آپ نو پتا سی تے آپ دے کریم نو پتا سی جیڑا شان دین والا سی, تے آپ ٹر پئے اس راہ تے. فرمایا ہن سانو پتہ لگ گیا کہ اے یو وعدہ نبھان دا وقت ہے تے اے یو قربانی دا ویلا ہے جدا میرے نانے پاک نے ذکر فرمایا. توجہ ہے کہ نہیں؟ اللہ تے ایتھے بھائی کوئی ہائے ہائے کر رہا ہے, کوئی رو رہا ہے, کوئی وین کر رہا ہے, کوئی ماتم کر رہا ہے, کوئی سینہ پیٹ رہا ہے, ہاں جی, تے 10 محرم نو لہو وگا رہا ہے. تے سونے نبی دی کی حضور نہیں سن جان دے کہ امام علی مقام نے 10 محرم نو شہید ہونا ہے. تے میں دس دیاں کہ بھئی کربلا تو پہلا تک 10 محرم نو غسل کر لیو کریو تے بہتا اپنی اولاد نو کھوا لیو کریو, کیونکہ جدوں 60 ہجری ہونی ہے میرے نواسے نے شہید ہونا ہے. او دے تو بعد پھر چلو شاباش امتیو, او تو بعد 10 محرم نو تساں زنجیرہ مار کے سینہ کوٹ لینا کرنا ہے, لہو وگا لینا کرنا ہے. توجہ نہیں فرمائی؟ اینج دا کوئی حکم تے حضور جان دے سن. حضور نہیں تے دسیا سی کہ میرا پتر شہید ہوئے گا ہیں, تے پائی او تے پیٹ کٹ کے ہائے ہائے کر کے تے پھر عجیب و غریب اللہ فرما رہا ہے او خوش نے. وہ کی نے؟ خوش نے, روزی لے رہے نے تے اپنے کول بیٹھے نے. اے کی آندا ہے اجڑ گئی جھوک حسین دی. ومن اصدق من اللہ قیلا. اللہ نالو ود سچا کوئی ہے؟ وہ دی گل نالو سچی گل کسے دی؟ اے پھر کوڑا جھوٹ بولن ڈیا نا ہیں. رب فرماندا ہے کہ وہ تے آباد نے, شاد نے. آباد بھی نے تے شاد بھی نے, خوشخبریاں تے مبارکاں وچ بیٹھے. اے آندا اجڑے. ہن تے نویں نمونے. کربلا شریف ایک واحد ظلم ہے جیڑا کلا ادو ابن زیاد تے شمر نے نہیں کیتا, اینو ہر دور وچ ہر خطیب نے ایتھے ظلم کیتا ہے. اے واقعہ ایڈا مظلوم ہے کہ دعائی خدا دی. اسی اللہ معافی دے یقین منیا جے کہ آندے ہن چھوٹے سا نا اسی تے گلاں سننیاں تے جمعے دی واری ہونی محرماں دی, تے محرماں جو نہ آکھنا یار کسے اس مسیتے جمعہ پڑھیے جتھے کوئی نویں طریقے نال گل سنائے. اچھا ایک مولوی سی, وہ بڑا جھوٹا سی ساڈے علاقے دا نا, ڈھیر جھوٹا بندہ سی, دبا کے جھوٹ بولدا سی. اللہ تعالی معافی عطا فرمائے, اللہ پاک معافی دے. اس ظالم نے آکھیا کہ جی میں تانوں اج او گل سناواں گا جڑی تانوں کسے نے نہیں سنائی. خدا معافی دے, خدا معافی دے. آندا ہے بیبیاں پاکاں نو نعوذ باللہ من ذالک کپڑے اتار دیتے گئے تھے, یزید دے دربار وچ پیش کر دیتا گیا. ہن جنہاں دیاں زلفاں دیاں لٹاں باہر رہی تے سورج نہ چڑھے. مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ بندیاں نال جو ہے سی تفسیر نعیمی جلد نمبر 2 دے اندر اولئک یلعنہم اللہ و یلعنہم اللاعنون. اس آیت دے تحت بیبیاں پاکاں نو احترام دے نال مدینہ شریف پہنچایا گیا. یہ آندا ہے انج کیتا گیا تے بندے باہر نکل کے پتہ کیا آندے نے, ویکھیا ہی اے نواں نقطہ اس سال سنیا. تو ایک بندہ سیاںا سی, انہیں آخیا 15ویں صدی چ انج ہویا ہے, اوتھے انج نہیں سی ہویا. اسے مولوی نے کیتا ہے اج, اے ظلم اے نہیں کیتا ہے.
اللہ کربلا دے شہیداں دی عظمت بڑی ہن جو آلے نبی اولاد علی کربلا دے ذوقنا کہہ دیو کربلا دے شہیداں دی عظمت بڑی پڑھ کتاباں اندر جمنا حسنین دا پڑھ کتاباں اندر جمنا حسنین دا پڑھ کتاباں اندر جمنا حسنین دا اکھاں کھلیاں مکھ فخر کونین دا او گھٹی سیندے لباں دی جنہاں نو ملی گھٹی سیندے لباں دی جنہاں نو ملی کربلا دے شہیداں دی عظمت بڑی ہن جو آلے نبی اولاد علی کربلا دے شہیداں دی عظمت بڑی ہم شکل مصطفیٰ دے حسین و حسن ہم شکل مصطفیٰ دے حسین و حسن ہم شکل مصطفیٰ دے حسین و حسن مہجبی نازنی خوبصورت بدن مہجبی نازنی خوبصورت بدن اس سے گلشن دا کوئی پھول تے کوئی ہے کلی اس سے گلشن دا کوئی پھول تے کوئی ہے کلی کربلا دے شہیداں دی عظمت بڑی ہن جو آلے نبی اولاد علی کربلا دے شہیداں دی عظمت بڑی دعا کرو رب کائنات جل وعلا صدقہ پاک شہدائے کرام دا ساڑھے دلو دماغ نو معطر فرمائے دلاں نو نور ایمان نال منور فرمائے عقلاں نو نور معرفت نال منور فرمائے پروردگار ساڑھے اخلاق نو سنت مبارکہ نال مزین فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.